کہیے سبحان اللہ. نمازاں کیویں پڑھی دیاں اللہ دے سامنے اے ذکر وی بطول دے پترات مک گئے. اے ذکر وی بطول دے پترات مک گئے. اختصار کرتا ہوں، اس کا مقطع پڑھ رہا ہوں. حاکم کسے بغیر دی مدح کیویں کراں. ڈاکٹر صاحب، حاکم کسے میں غیر دی مدح کیویں کراں. حاکم کسے میں غیر دی مدح کیویں کراں. جہڑے سی لفظ کولو نعتاں تے مک گئے. جہڑے سی لفظ کولو نعتاں تے مک گئے. سارے عروج آپ دے قدماں تے مک گئے.